سونیا شاہ شہزاد تے سوائے ویرا شاہ کنا ما پایا اس دل جی پڑ دے جی پم مانو سحر شروع وی اگے سنگ اگے دسی چٹول شپ پم کو پتے تو بنا دیں شابي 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 سپورٹر منڈا منڈا ہے کیا تے تو بختی رحمان ہے تے تو ویرے سپورٹ دو اتر دے پرانی جمع ہے کم مسئلہ خبر اپ اصول کو دن نہ اوکے